میرے نال مناظرہ کر لو. کیوں؟ حدیث پاک کے چاہتا ہے جو اللہ دی مخلوق نو گمراہ کرنے والا بندہ جدو قیامت نو پیش ہو سی توبہ کر کے اللہ تعالیٰ فرمائے گا تو تے توبہ کر آیا ہے تے جنہاں نو گمراہ کر کے جہنم کھٹ آیا ہے انہاں دا میں کی کراں؟ جل جا کٹھے ہونا دے. جڑا تھڈو پوش نو پتر دتی کھڑا ہے تے دھی بھی نال دتی کھڑا ہے، اس ابے جی دا کی بنتی؟ بس مینوں ایندا گھر ٹھکانا دس دے. سکول وچ بال دینا یہود نو دینا ہے. جڑا تھڈو پوش نو پتر دتی کھڑا ہے تے دھی بھی نال دتی کھڑا ہے، اس ابے جی دا کی بنتی؟ بس مینوں ایندا گھر ٹھکانا دس دے. سکول وچ بال دینا یہود نو دینا ہے تو ہن قلم دین والا تے جہنم پہ جاندا ہے تے پروفیسر صاحب کدھر جان گے؟ ماسٹر صاحب دی خدمت کی ہونی ہے؟ میں تے ہن انج لگدا ایمان نال کہ انہاں دی بخشش والا کھاتا ہی مکیا پیا پروفیسراں تے ماسٹراں والا. یہ توبہ بھی کرن تے نہیں بخشی گا. وہ مالک ونج بخشن تے آ جاوے تو اور گل ہے، لیکن جو انہیں قانون بنایا اس کے تحت ماسٹر تے پروفیسر بخشیندے نظر نہیں آتے. میرے نال مناظرہ کر لو. کیوں؟ حدیث پاک کے چاہتا ہے جو اللہ دی مخلوق نو گمراہ کرنے والا بندہ جدو قیامت نو پیش ہو سی توبہ کر کے اللہ تعالیٰ فرمائے گا تو تے توبہ کر آیا ہے تے جنہاں نو گمراہ کر کے جہنم کھٹ آیا ہے انہاں دا میں کی کراں؟ جل جا کٹھے ہونا دے. یارو کنے زندگی بنائے، کنے بغیرت بنائے، کنے بےمان بنائے، کنے پولیس بنائے، کنے فوج بنائے، کنے یہود دتے، کنے جناب گمراہ کیتے، کنے زندیق، کنے ایسے جڑے شریعت دی پرواہ نہ کرن، شریعت نو مسئلے نہ کچھ سمجھن ہی نہ. انج دے لانتی جڑے تیار کیتے جب اے پیچھے پتہ نہیں ہزاراں او جہنم جان گے تے اے توبہ کرن والا کتھے جنت جانا ہے؟ رب اینو نہیں آکھنا جو تے جڑے جنہاں نو شاگرد بنا کے جہنم کھٹ آیا انہاں دا میں کی کراں؟ وہ میری مخلوق نہیں سن. اس واسطے وہ سنگیا ایمان نال بندہ اپنا جرم جن مرضی بندہ مجرم بنے کرے نا، جن مرضی جرم کرے لیکن اپنی ذات تک محدود رہے، کسے نو گمراہ کرنے والا جرم نہ کرے، ان دی بخشش کو نہیں.